سبحانہ و تعالی واسطے جس اللہ دا ساڈے تے بہت بڑا احسان اور فضل ہے کہ اللہ پاک نے سانو اپنے دین دی اپنی توحید دی سمجھ عطا فرمائی ہے۔ اگر اللہ پاک اپنی توحید دی سمجھ عطا نہ فرماندے نہ جانے کس کس قبر اور بت دے سامنے سجدہ ریز ہوندے۔ درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی اتے کہ جس نبی محترم نے اس دین حقہ دی خاطر بڑیاں ہی تکلیفاں اٹھائیاں اور سانو صراط مستقیم دا رستہ دسے۔ دعا ہے کہ اللہ پاک صحابہ صحابیہ تابعین تبع تابعین ائمہ دین بزرگان دین اللہ انہاں سارے دیاں قبراں نور دے نال منور فرمائے، جنہ دے ذریعے اے دین ساڈے تکر پہنچیا اور سانو اسلام دا شرف حاصل ہویا۔ صاحب و عزیز ساتھیو، محترمہ مکرمہ معظمہ میری ماں اور بہنوں، جس مقام دی شانو میں اس وقت تساں احباب دے گوش گزار کر چکے ہیں، موجودہ معاشرے دے اندر اس مسئلے دی بڑی اہمیت ہے، افادیت ہے، کیونکہ میرے سمیت ساڑھے ساریاں دے اندر برداشت نہیں ہے، بالکل اسی کسے دی گل برداشت نہیں کر دے، چاہے کوئی چھوٹا ہے کوئی بڑا ہے، ہر بات تے غصہ ہر بات سن کے اسی آپے تو باہر ہو جانے ہیں۔ اللہ دا قرآن کہہ رہے ہیں وَالْكَاظِمِينَ الْغَيْظَ وَالْعَافِينَ عَنِ النَّاسِ وَاللَّهُ يُحِبُّ الْمُحْسِنِينَ، غصے نو پی جان والے، برداشت کرنے والے، اللہ دے بندیاں نو معاف کر دین والے اور نیکی کرنے والے، ایسے انساناں نال اللہ فرماندے نے میں بڑی ہی محبت کرنا۔ او بندے اللہ دے محسنین بندیاں دے وچوں نے، پیاریاں دے وچوں نے، واللہ یحب المحسنین، اور اللہ محسناں دے نال ہی محبت کر دے۔ قرآن کریم اور نبی کریم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی زندگی ساڑھے واسطے بہترین نمونہ ہے، آپ دی سیرت ساڑھے واسطے اسوہ حسن ہے۔ اور اگر اسی نبی علیہ السلام دے طریقے تھے زندگی گزارنے دی کوشش کریے، پھر کامیابیاں ہی کامیابیاں نے۔ موجودہ معاشرے دے اندر کوئی بندہ کسی دی گل برداشت نہیں کرتا، حالانکہ خلاف توقع ساڑھے مزاج دے خلاف کوئی بات ہوئے تو سانو برداشت کرنی چاہیے۔ اگر اچھی گل نو برداشت کیتا ہے تو وہ کوئی ساڑھا کمال نہیں، کیونکہ وہ تو بات ہی اچھی ہے۔ انہیں کہا اپنے نال تے محبت کرنی ہے، کسی بیگانے نہ محبت کرے مزہ تے پھر ہے نا۔
اچھی بات نو تے سارے ہی پسند کرتے ہیں اور بات کرن والے نو بھی پسند کرن گے، لیکن مزہ تو تب ہے جدو بات میرے تیرے مزاج دے، میری تیری توقع دے خلاف ہوئے تے پھر پسند کریے۔ اور کتنی تکلیف دہ بات ہے کہ معاشرے دے اندر اسلام دے ایک ایک رکن دا مذاق اڑایا جاندہ ہے۔ مینوں یہ دسو قبرانو سجدے ہو رہے ہیں کہ نہیں ہو رہے؟ بولو ہو رہے ہیں نا، اسی برداشت کر رہے ہیں۔ جیدہ دل کردہ ہے جھنڈا لاؤندہ ہے، مٹی دی ٹیری بنا کے، صبح و رات نو کچھ بھی نہیں ہوندہ، سویرے جناب تھے جی پیر نازل ہو گئے، اسی سب کچھ برداشت کر رہے ہیں۔ ساڑھے اسلامی ملک دے اندر جو ملک لا الہ الا اللہ دے نام تے حاصل کیتا گیا ہے، سودی کاروبار ہو رہا ہے اوپر والی سطح تو لگ کے نیچے تک، لیکن اسی ٹس تو مس نہیں۔ چوری، زنا، بدکاری، یعنی اسلام دے ایک ایک رکن دا مذاق اڑایا جاندہ، اسی سب کچھ برداشت کرنے ہیں۔ اگر نہیں برداشت کر دے، والدین دی گل برداشت نہیں کر دے، ساڑھے کو نہیں برداشت ہوندی تو رشتہ داراں دی بات برداشت نہیں ہوندی، ساڑھے کو نہیں برداشت ہوندی کسے یار دی ایسی گل برداشت نہیں ہوندی، اپنے ہمسایاں دیاں دوستاں دیاں گلاں برداشت نہیں ہوندیاں، باقی سب کو جی برداشت کیتی جا رہے ہیں۔ اسلام دیاں حداں نو توڑیا جا رہے ہیں، اسی ٹس تو مس نہیں ہو رہے، لیکن نہیں برداشت کر دے تے اپنے مزاج، اپنی ذاتی توقع دے خلاف اسی اس بات نو برداشت نہیں کر دے۔ ہر گھر دے اندر برائی موجود ہے، سودی کاروبار اور دیگر بیماریاں۔ میں اپنے گھر دے اندر نظر مارا، تسی اپنے گھر دے اندر نظر مارو، بے نمازاں دے ٹبراں دے ٹبر، گھراں دے گھر بے نماز، لیکن اسی تس تو مس نہیں، لیکن نہیں برداشت تے یاراں دی، دوستاں دی، رشتہ داراں دی، بڑے بھائی دی بات ساڑھے کو برداشت نہیں ہوندی بھی تو ہوئے کون میرے مزاج دے خلاف گل کرن والا۔ اسی اس پیغمبر دی امت ہاں کہ جس پیغمبر نے اپنے تو اپنے بیگانیاں نو بھی میرے محبوب نے اپنے سینے دے نال لایا ہے، بیگانے بھی، لیکن شیطان ساڑھے ذہن دے اندر بات ڈال دیندہ ہے بے تینوں انہیں اٹ ماری ہے، پتھر ماریں گا تے مزہ تے پھر ہی ہونا ہے، یعنی دندان شکن جواب دیاں گے پھر ہی مزہ ہے۔ اے شیطان نے ساڑھے دل دے اندر بات بٹھا دیتی ہے بے جواب بڑا ڈاڈا دینا ہے، پھر مزہ آئے گا۔ حالانکہ یارو جیڑی بات توڑے مزاج دے، توڑے توقع دے خلاف ہوئے، او برداشت کرو گے توڑے تے رب رحمان راضی ہو جائے گا۔ میں نہیں کہہ رہا، بلکہ اللہ دا قرآن اعلان کر کے فرما رہے ہیں۔ اللہ فرمان دینے والکاظمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین۔ لوگاں نو معاف کرن والے، غصے نو پی جان والے، اللہ دیاں بندیاں نو معاف کر دین والے، نیکیاں کرن والے، اللہ جیڑا گلاں برداشت کر دے، اللہ جیڑا نیک بندیاں نو معاف کر دین دے، اللہ تو دے انعام دے اندر کی عطا کرنا ہے۔ اللہ فرمان دے نے واللہ یحب المحسنین، میں او دے نال محبت کرن لگ پینا، اور جیڑا بندہ برداشت کر دے اللہ نو بڑا پیارا لگ دے۔ صحیح مسلم دے اندر نبی کائنات جناب محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وسلم فرما دے نے کہ جیڑا بندہ زیادتی کرنے والے نو اللہ دے نیک بندیاں نو زیادتی کرنے والے نو معاف کر دین دے اللہ انہوں بڑا ہی پسند کر دینے. ایک صحابی میرے پیغمبر دے کول آئے تے آمنہ دے لال فرمان دے نے اے میرے صحابی تیرے اندر دو خوبیاں نے جیڑیاں مینوں بھی پسند نے تے رحمان بھی پسند نے. او کیڑیاں دو خوبیاں نے؟ آمنہ دے لال فرما دے نے او میرے یارا میں ویکھے آئے تیرے مزاج دے خلاف بھی کوئی گل ہوئے تے سرے تسلیم خم کر دینا بڑا ہی حوصلے نال سننا تے جواب نہیں ہو دیندا. تیرے اندر اللہ نے برداشت بڑی رکھی ہے. ایک خوبی تے اے وے کہ تیرے اندر برداشت بڑی ہے. دوسری خوبی اے وے اللہ نے تینوں فہم و فراست بڑی عطا کیتی ہے. اے دو خوبیاں جیڑیاں تیرے اندر نے اے مینوں بھی بڑیاں پسند نے تے آسمان والے نوں بھی بڑیاں پسند نے. او یارو جیڑا بندہ معاف کر دیندہ ہے اے عمل بھی اللہ نوں بڑا پسند ہے تے جیڑا معاف کرن والا ہے او بندہ بھی رب نوں بڑا پسند ہے. کیوں نہ پسند ہوئے؟ اللہ فرمان دینے وَالْقَاسِمِينَ الْغَيْظَ وَالْعَافِينَ عَنِ النَّاسِ وَاللَّهُ يُحِبُّ الْمُحْسِنِينَ. این کر کے مسجد نبوی دے اندر صحابہ تشریف فرمانے تے میرے آقا پوچھتے ہیں صحابہ تہاڈیاں نظران دے اندر کائنات دے اندر سب تو بہادر قوی دلیر آدمی کیڑا ہے؟ یعنی سوالیہ انداز دے اندر میرے محبوب پوچھ رہے ہیں جی میں تو انہوں سارا نو پوچھا بھئی مکی مسجد میں چان والے ہو میں نو یہ دسو سارا نو دلیر کیڑا ہے؟ میرے آقا سوال کر دینے او میرے او پروانے ہو میں نو اے دسو تہاڈی نظر دے اندر دلیر بندہ کیڑا ہے؟ تے نبی دے یار کہندے نے سونیاں جیڑا بندہ بڑا بہادر ہے جیڑا بندہ بڑا جوان ہے روب تے دب دبے والا ہے. میرے آقا فرماندے نے او میرے او یارو او بندہ دلیر نہیں جے بلکہ او بندہ دلیر ہے جیڑا لوگاں نو معاف کر دیندہ ہے تے اللہ دی نظر دے اندر وہ بڑا ہی پیارا بن جاندہ ہے. یعنی جیڑا لوگاں نو معاف کر دے اصل دلیر ہوئے تو جی دے اندر برداشتی کوئی نہیں. جیڑا کہندہ جناب پھڑ لو میں تینوں دس دیاں گا کہ میں کی چیز ہاں حالانکہ اسی کچھ بھی نہیں ہے تو انہوں بھی پتہ ہے تے مینوں بھی پتہ ہے. اے پرسوں ہی نہ ساڑھے ننکانے ایک دوست 38 تو 40 سال دی عمر اچانک ہی ایک لمحے دے اندر فالجہ اٹیک ہویا ہے. وہ بندہ بیچارہ جڑا ایک لمحہ پہلوں بالکل توانا تندرست بڑا جوان بڑا خوبصورت اپنی دکان تے بیٹھا ہے اچانک ہی کھبی سائیڈ تے فالج ہو گیا پانی بھی اندر نہیں جا رہا. اے وہاں سی ایس اینی کو ساڑھی اوقات ہے اے اسی بہادر ہاں اتنے کو سی دلیر ہاں اسی کہنے میں تینوں دس دیاں گا میں کی ہاں تینوں پتہ چل جائے گا میرے تعلقات دا میری بہادری دا. آئیے اے بہادری نہیں بلکہ بہادری تے اے وے جیڑا بندہ دجیاں نو معاف کر دیندہ ہے او بندہ بڑا ہی بہادر ہے. جیڑا بندہ دجیاں دے سامنے غصہ پی جاندہ ہے وَالْقَاسِمِينَ الْغَيْظَ وَالْعَافِينَ عَنِ النَّاسِ وَاللَّهُ يُحِبُّ الْمُحْسِنِينَ.
میرے آقا علیہ السلام سرور کونین ساری کائنات دے تاجدار سارے نبیان دے سردار ختم نبوت دا تاج پہننے والے او یارو کامیاب زندگی دا ایک ہی راز ہے کامیاب زندگی تیری تے میری اے دے اندر جیڑا بندہ اپنے گھر دے اندر اپنے رشتہ داراں دے اندر اپنے غصے تے کنٹرول کر جاندے جیڑا بندہ برداشت کر جاندے کامیاب بندہ ہوئے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے انج کر کے آمنہ دے لال تشریف فرمانے ایک آن والا آمدے آکے کہندہ ہے اللہ دے محبوب جی مینوں کچھ وصیت کرو نا مینوں کوئی اچھیاں گلاں دسو تے میرے آقا علیہ السلام صحیح البخاری دے الفاظ نے میرے آقا فرماندے نے لا تغضب او میرے آپ پروانے غصہ نہیں کرنا کہندہ سونیا اور کوئی گل میرے آقا فرماندے نے لا تغضب غصہ نہیں کرنا کہندہ سونیا اور کوئی وصیت میرے آقا فرماندے نے لا تغضب او میرے آپ پروانے غصہ نہیں کرنا او پوچھدا جا رہے ہیں تے میرے آقا بار بار کہندے جا رہے ہیں غصہ نہیں کرنا یہی میری تینوں وصیت ہے نبی دا پروانہ کہندہ ہے سونے ہم نے انی وری پوچھے ہیں اگوں یہی کہ آجے غصے تے کنٹرول کر لے میرے آقا فرمان دینے ہو میرے آپ پروانے ہیں کیونکہ رب دا قرآن کہہ رہے ہیں وَالْقَاسِمِينَ الْغَيْظَ وَالْعَافِينَ عَنِ النَّاسِ وَاللَّهُ يُحِبُّ الْمُحْسِنِينَ جیڑا غصے نو پی جاندے جیڑا لوگاں نو معاف کر دیندے جیڑا اپنے اندر برداشت پیدا کر لیندے اوہ رب دے قانون نو توڑیا جا رہا تے برداشت کر رہے ہیں جیڑا اپنے مزاج دے خلاف گل برداشت کر لیندے او بڑا ہی بہادر اس امت دا اللہ او دے نال بڑا پیار کر دینے ایک دن میرے آقا علیہ السلام اے بھی صحیح البخاری دا واقعہ ہے ان کر کے میرے آقا علیہ السلام تشریف فرمانے امنا جی عائشہ رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر دے کول تشریف فرمانے انج کر کے کیے مسجد نبوی دے نالی میرے نبی دا حجرائے انج کر کے یہودیاں دی ایک جماعت ہوں دیئے یہودیاں دے کچھ لوگ ہوں دینے انج کر کے داخل ہوں دینے انج کر کے جدوں اندر داخل ہوئے نے تے کہیں دینے السلام علیکم السلام علیکم نہیں کہیں دے بلکہ کہیں دینے السلام علیکم نعوذ باللہ دا مطلب ہے تو تباہ ہو برباد ہو جائے میرے پیغمبر دے بارے بد دعائیہ کلمات بول دینے تے میرے آقا خاموش رہن دینے اور کوئی بندہ مینوں کہے کہ تو ہلاک ہو جائے تو تباہ ہو جائے اوہ مزہ تے وے کہ میں برداشت کرا میرے آقا خاموش رہن دینے تے امنا جی عائشہ دے کان دے اندر یہ جدوں آواز پیندی ہے امنا جی عائشہ نو غصہ چڑھ دے کون ہوئے جیڑا میرے سرتاج دے بارے نیاں گلاں کرے ایک کون ہوئے جیڑا میرے تاجدار نو جیڑا گالی دے وے جیڑا بددعا دے وے امنا جی فرمان دیا نے والسلام علیکم وَلَعَنَكُمُ اللَّهُ او تو برباد ہو جائیں تیرے تے اللہ دی لعنت ہوئے میرے محبوب نو یہ کیا ہی کہ نعوذ باللہ تو برباد ہو جائے تو برباد ہو تیرے تے اللہ دی لعنت بھی ہوئے میرے آقا فرما دینے عائشہ رک جا عائشہ یہ الفاظ نہ دہرائیں کتنی برداشت ہے میرے محبوب دے اندر میرے آقا فرما دینے عائشہ رک جا کیا عائشہ ہونا دہرائیں بات نو اما جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دیا نے محلن یا عائشہ جدو میرے آقا نے فرمایا نا کہ اے الفاظ نہ دہرائیں تو کہیں دیا نے اولم تسمع یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سنیا تسی سنیا نہیں انہیں کی گئے میرے آقا فرماندے نے میں انہوں جواب دے دیتا علیکم ایک مسئلہ بھی واضح ہو گیا اگر تو انہوں کوئی غیر مسلم سلام کہیں دے یہودی ہوئے سکھ ہوئے عیسائی ہوئے کوئی بھی ہوئے غیر مسلم بندہ تو انہوں سلام کوئے
او دے جواب دے اندر علیکا یا علیکم کہنا اے میرے پیغمبر دا فرمان ہے. کوئی غیر مسلم بندہ ہے مسئلہ ذہن نشین کر لو, تانوں سلام کہندا چاہے السلام علیکم کہے السلام علیکم کچھ بھی کہے, تساں کہنا علیکم علیکا بھی جو تو مینوں آکھیا تیرے واسطے. میرے آقا فرماندے نے عائشہ میں علیکم کہہ چھڑیا تو اے لعنت بھیج کے عائشہ اے دہرانا الفاظ نہ دہرا. میرے آقا نے دس دیتا ہے کہ میں کتنا حوصلے والا ہاں, کتنی برداشت سے میرے پیغمبر دے اندر. آ جاؤ اسی بھی اپنے جناب معاملات دے اندر برداشت پیدا کر لئیے. ایک دن میرے آقا علیہ السلام انسان دے زندگی دے اندر لین دین سارے دے چل دے نے, کسے نے کچھ لینا ہے کسے نے کچھ دینا ہے, لیکن میرے ویر شریعت اے بھی کہندی ہے لین دین دے معاملے دے اندر حوصلے تو کم لینا چاہیے ہے, لین دین دے معاملے دے اندر تحمل تو کم لینا چاہیے ہے, اونچ نیچ ہو جایا کر دیئے برداشت تو کم لینا چاہیے ہے. ایک دن میرے آقا علیہ السلام نے ایک جناب اونٹ کسے کڑو ادھار لے آئے, ایک شخص دے کڑو اونٹ ادھار لے آئے. اجے اونٹ واپس کرم دی تاریخ نہیں آئی, اجے جناب تاریخ و دن نہیں آیا, او بندہ آ جاندے آ کے میرے آقا علیہ السلام دے نال بدتمیزی کر دائے, میرے پیغمبر دے بارے طرح طرح دے الفاظ بول دائے, کہندہ اے محمد میرا اونٹ واپس کر دے. میرے آقا فرماندے نے او یار اجے تے او دن ہی نہیں آیا جیڑا میں تیرے نال وعدہ کر کے آیا, اے تے ہو ہی نہیں سکدا کہ میں اپنے وعدے نو پورا نہ کراں, کیونکہ اللہ نے قیامت دے دن وعدے دے بارے پوچھنا ہے. تے میں تے آپ اپنی امت نو کہنا او دنیا دے لوگوں وعدہ پورا کریا کرو, جیڑا وعدہ کر لو او 10 دن دی بجائے 15 دن دا ٹائم لے لو, لیکن اپنے وعدے نو وفا کرنا چاہیے ہے. کہندہ مینوں نہیں پتا میرا اونٹ واپس کرو, انج کر کے جناب میرے پیغمبر دی توہین کر رہے آئے. میرے آقا بڑے برداشت دے نال حوصلے دے نال میرے آقا علیہ السلام او دی گستاخی سن رہے نے. نبی دے یار انج کر کے دوڑ دینے, کیونکہ میرے پیغمبر دے پروانے تے میرے نبی تو جانا قربان کرنے والے نے. میرے نبی دے یار میرے نبی تو اپنا تن من دھن قربان کرنے والے نے. انہاں نوں پتہ ہے کون ہے جڑا ساڈے پیر مرشد دیاں گستاخیاں کرے. میرے آقا فرماندے نے صحابہ رک جاؤ, اینوں کچھ نہ آکھو برداشت کرو, کیونکہ اللہ دا قرآن کہندا والکاظمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین. میرے آقا فرماندے نے صحابہ اے دے اونٹ نالوں بہتر اونٹے نو واپس کر دیو. اجے ٹائم بھی نہیں آیا تے آ کے میرے پیغمبر دے نال گستاخی دے نال پیش آ رہے ہیں, نعوذ باللہ میرے پیغمبر دی توہین کر رہے ہیں. میرے آقا مسکرا کے کہندے نے صحابہ اینوں کچھ نہ آکھیا جے, چلو کوئی گل نہیں اونٹ آپاں دا دینا ہے یار, جے کوئی وعدہ کاٹا ہو بھی گیا تے خیر سلا ہے. تسی سوچو ہاں جے ساڈے نال یہ معاملہ پیش آئے تے پھر او دا رد عمل کی نکلنا ہے؟ اسی کہنا جا بھئی او تھانہ تے او کچہری اٹھے لال اسی تیرا مال واپس نہیں ہو کرنا. او ایتھے ہی تے مزہ ہونا جدو تو برداشت کرنا ہے, جدو تیرے اندر حوصلہ آ جائے تیرے مزاج دے خلاف بات ہوئے, پھر تیرے اندر برداشت آ جائے. تے میرے آقا علیہ السلام بڑے حوصلے دے نال بڑے ہی تحمل دے نال کہندے نے جی کرو میرے او پروانے ہو, اے دے بدلے دے اندر بہتر اونٹے نو عطا کر دے ہو. ہائے ہائے میرے آقا علیہ السلام دی زندگی ساڑھے واسطے اسوہ حسن آئے, ساڑھے واسطے ایک نمونہ آئے. جیڑا بندہ برداشت کرندہ حوصلہ رکھ دے, جیڑا بندہ اپنے مزاج دے خلاف اپنے ماپیاں دی گل برداشت کر دے, اپنے بھائیاں دی گل برداشت کر دے, اپنے رشتہ داراں دی گل برداشت کر دے, اپنے متحدہ دی گل برداشت کر دائے. آج کل دے علماء جڑے
جڑے نے اگر کوئی بندہ خلاف توقع سوال کر لے مولوی جناب ممبر تے کھڑا ہو دی بےزتی کر دیندا ہے ممبر تے کھڑا ہی جناب دی توہین کر دیندا ہے نہ میرے ویر میرے برادر مبلغین دے اندر بھی حوصلہ تے برداشت ہونی چاہیے اگر کوئی مقتدی خلاف توقع سوال کر دے یا کوئی جناب مسجد دا نمازی مسجد دے صدر دے نال مسجد انتظامیہ دے نال مسجد دے امام دے نال خلاف توقع سوال کر دے انہوں چاہیے بڑے حوصلے دے نال بڑی برداشت تے تحمل تے بردباری دے نال بڑے حلم دے نال او دا جواب دے کیونکہ او دا شان تے اللہ قرآن دے اندر بیان کر رہے آئے وَالْقَاسِمِينَ الْغَيْظَ وَالْعَافِينَ عَنِ النَّاسِ وَاللَّهُ يُحِبُّ الْمُحْسِنِينَ نبی کائنات جناب محمد الرسول اللہ سب کہتے صلی اللہ علیہ وسلم انج کر کے میرے آقا علیہ السلام مسجد نبی دے اندر تشریف فرمانے اللہ تعالیٰ سارے مسجد نبی دیاں زیارتاں نصیب فرمائے الحمدللہ 29 تاریخ نو کئی دوستاں نو پتہ ہے کہ میری ٹریول ایجنسی بھی ہے ایک گروپ جا رہے ہیں الحمدللہ اور 28 فروری نو بشرط زندگی انشاءاللہ میں خود بھی میری کوشش ہے کہ آپ بھی اللہ دے گھر دی زیارت واسطے جاواں اور اپنے دوستاں نو بھی نال لے کے جاواں دعا کرو اللہ ساڑھے سارے دی یہ دعا قبول و منظور فرمائے کیونکہ وہ بڑا دل کردہ ہے بڑی دل دی تمنا تے آرزو ہے جناب 2-2.5 سال دا عرصہ گزر گیا ہے اللہ جنہیں بھی مسجد دے اندر تشریف فرما رہے ہیں اللہ سارا نو اپنے کردیاں زیارتاں نصیب فرما دے میرے آقا نے مسجد نبوی دے اندر تشریف فرمانے ہاں کامیاب لیڈر کامیاب عالم بننے واسطے کامیاب ڈھیرے دار بننے واسطے کامیاب بزنس مین بننے واسطے کامیاب تاجر بننے واسطے حوصلہ ہونا چاہیے حوصلے تو کم لینا چاہیے میرے آقا علیہ السلام انج کر کے مسجد نبوی دے اندر تشریف فرمانے مسجد دے اندر میرے آقا علیہ السلام تشریف فرمانے ایک بندہ انج اونٹنی تے سوار انج مسجد دے اندر اونٹنی لے آمدہ ہے کچا سینے مسجد نبوی دا تے میرے آقا علیہ السلام اپنے صحابہ دے اندر تشریف فرمانے او میرے نبی دے یار نے جنہ دے بارے اللہ کو اندہ ہے قَدْ رَضِيَ اللَّهُ عَنِ الْمُؤْمِنِينَ اِذْ يُبَايِعُونَكَ تَحْتَ الشَّجَرَةِ فَعَلِمَ مَا فِي قُلُوبِهِمْ فَأَنزَلَ السَّكِينَةَ عَلَيْهِمْ وَأَصَابَهُمْ فَتْحًا قَرِيبًا میرے آقا تشریف فرمانے اے آیا اونٹنی بنی ہے تو بڑے غصے دے نال آکے کہندے من من کو محمدن اے تو ہاڑے وچ محمد کون ہے صلی اللہ علیہ وسلم بڑی بدتمیزی دے نال پوچھ دے اچھی آواز دے نال گستاخانہ لہجے دے نال پوچھ دے میرے آقا اپنے یاراں دے اندر انج تشریف فرمانے جویں آسمان دے ستارے دے اندر 14ویں رات دا چند پہ چمک دے میرے پیغمبر انج تشریف فرمانے مسجد نبوی دے اندر یہ آکے کہندے ما منکم محمدن صلی اللہ علیہ وسلم کون ہے تو ہڈے وچو محمد صلی اللہ علیہ وسلم تے میرے نبی دے یارے اشارہ کر دینے او بیٹھے نے تے اے جناب آکے اگے بے جاندے بڑی توجہ طلبات علماء واسے بھی بڑا سبق ہے دے اندر مبلغین واسے بڑا سبق میرے توڑے واسے بڑا سبق آگے کہندے میں توڑے کولو چند سوال کرنے نے تے میں بڑے سخت سوال کرنے نے تے غصہ نہ کرے آجے جواب دینا جے تے بڑے تلخ میں سوال کرانگا تے میرے آقا علیہ السلام فرمان دینے او یار اللہ دے بندے جوے تیرا دل کردہ ہی سوال کارے
میں برداشت کرانگا میں تینوں جواب دیاں گا کہندہ ہے تساں اعلان کیتا ہے ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیم وہ تساں اعلان کیتا ہے نینو اللہ نے نبوت دیتی ہے قسم اٹھا کے دسو اس رب دی قسم دے اللہ نے توانو نبوت عطا کیتی ہے کہ نہیں کیتی میرے آقا مسکرا کے کہندے نے انا خاتم النبیین اللہ نے مینوں ختم نبوت دا تاجدار بنا کے بھیجے او بندہ غصے نہ سوال کر رہا ہے میرے پیغمبر مسکرا رہے نے میرے آقا بڑے حوصلے نال جواب دیندے نے کہتے پھر دوبارہ سوال کردا ہے کہندا جی میں تانوں قسم دے کے پوچھنا وا تسی اللہ دے رسول ہو میرے آقا فرماندے نے ہاں ہاں میں اپنے رب نو گواہ بنا کے کہنا وا میں اللہ دا سچا رسول ہاں پھر سوال کردا ہے کہندا جی تانوں میں قسم دے کے پوچھنا وا تواڈے تے اللہ نے 5 نمازاں تواڈے تے تواڈی امت تے فرض کیتیاں نے مینوں جواب دیو گل ٹھیک ہے میرے آقا مسکرا کے کہندے نے ہاں ہاں اللہ نے 5 نمازاں ساڈے تے فرض کیتیاں نے پڑھاں گے 5 اللہ 50 دا ثواب عطا کر دے گا میرے آقا علیہ الصلوۃ والسلام دے یار پروانے غصہ چڑھ رہا ہے ایک کیویں دے سوال کر رہا ہے بڑا جناب کرخت بندہ ہے گستاخی دل لہجے دے اندر سوال کر رہا ہے پھر سوال کردا ہے کہندا میں تانوں قسم دے کے پوچھنا وا رمضان دے روزے تواڈی امت تے فرض نے مینوں جواب دیو میرے آقا مسکرا کے جواب دیندے نے او بار بار اللہ دیاں قسماں دے کے سوال کردا جا رہا ہے سوال کردا جا رہا ہے میرے آقا مسکرا کے او دا جواب دیندے جا رہے نے حالانکہ گلاں جناب مزاج دے خلاف کر رہا ہے توقع دے خلاف کر رہے ہیں میرے آقا بڑے حوصلے دے نال بڑے علم تے بڑی بردباری دے نال جواب دیندا جا رہے ہیں تے میرے آقا فرماندے نے ہاں بھی تسلی ہو گئی ہے کہ نہیں ہوئی کہندا جی تسلی ہو گئی ہے ہن لیکن واپس جان نو دل نہیں کردا اے مینوں اج پتہ چل گیا تسی واقعی اللہ دے سچے نبی ہو میں اج سوچ کے آیا سا میں بڑیاں سخت گلاں کرنیاں نے اگر تے اس نبی نے میریاں گلاں دا غصہ کیتا او مبلغین بھی سن لین علماء بھی سن لین جیڑے جناب مقتدیاں نو انج جناب اگوں غصے نہ جواب دین گے او کہندا ہے اج تو بعد سوال نہیں کراں گا آن میرے پیغمبر دی سیرت وے میرے پیغمبر دا کردار وے کہندا ہے سونیا ہن واپس جان نو دل نہیں کردا اپنا ہاتھ اگے کرو تے مینوں اپنا مرید بنا لو میرے آقا پڑھاندے نے پڑھ اشہد اللہ الہ الا اللہ واشہد انک رسول اللہ اور میرے نبی جیسا حوصلہ کائنات کے کسی شخص کے اندر ہو سکتا ایسا نہ کوئی پھلاں دا چمن ویکھیا جیویں عبداللہ دا میں چن ویکھیا ایسا نہ کوئی پھلاں دا چمن ویکھیا جیویں عبداللہ دا میں چن ویکھیا پوچھ پوچھ سونے کولوں سونے نو بنایا ہے سونے دا سونے ہوتے سونے چمکایا ہے انج میں حسان دا سخن ویکھیا جیویں عبداللہ دا میں چن ویکھیا جوڑ کستوری نہیں ہو جس دے پسینے دا جوڑ نہیں ہو جگ وچ مکے تے مدینے دا میرے نبی دے پسینے دیاں خوشبوواں دا مقابلہ کستوری بھی نہیں ہو کر سکتی وہ جے اتنی شانہ والا نبی برداشت کر سکتا ہے تو برداشت کیوں نہیں کرتا جوڑ کستوری نہیں ہو جس دے پسینے دا جوڑ نہیں ہو جگ وچ مکے تے مدینے دا مہک دا نبی دا گل بدن ویکھیا جیو جے عبداللہ دا چن
ویکھیا اور ریشم تو ملائم سونے نبی دیاں تلیاں کرن مقابلہ نہ پھول کلیاں ایسی نہ ملائی کوئی مکھن ویکھیا جیو جے عبداللہ دا میں چن ویکھیا اے میرے پیغمبر اتنے حوصلے والے نے کیوں نہ حوصلے والے ہونا قرآن کہہ رہا نون والقلم وما یسطرون ما انت بنعمتی ربک بمجنون وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونٍ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ دیکھتے قرآن کہہ رہا لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا عَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رَءُوفٌ رَحِيمٌ دیکھتے قرآن کہہ رہا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ میرے پیغمبر بڑے حوصلے دے نال جواب دیتا ہے پھر ہو کیویں سکدا ہے کہ جنہوں تو حوصلے نہ جواب دیویں تے دشمن تیرا اپنا نہ بنے پھر مزہ تے نہ ہویا کیونکہ جڑا لوگاں نو معاف کر دیندے جڑا حوصلے والے اللہ فرمان دینے والکاظمین الغیظ والکاظمین الغیظ والعافین عن الناس جیڑا لوگاں نو معاف کر دیندے واللہ یحب المحسنین نبی کائنات جناب محمد الرسول اللہ صاحب کہتے صلی اللہ غسل کر کے نا غسل کر کے باہر نکلے نے جسم گلا ہے تے اماں جی عائشہ نے آٹا گن رہی ہیں جوواں دا آٹا گن رہی ہیں تے ہاتھ لبڑے نے آٹے دے نال تے اماں جی عائشہ بڑا ہی پیار میرے محبوب نو اپنی حمیرہ دے نال اپنی عائشہ دے نال جدو اندروں نکلے جسم گلا ہے اماں جی انج کر کے نا ہاتھ مارا میرے نبی دی کمر تے وہ آٹے دے نال لبڑ گئے تے میرے آقا کہندے نے عائشہ میں تیرے کول بدلہ لینا کیونکہ بدلہ لینا قرآن دے اندر جائز ہے اماں جی دا جسم ہلکا جہا سی کنائی پئی ہے اماں جی اگے اگے دوڑ رہی ہیں تے میرے آقا پیچھے پیچھے دوڑ رہے ہیں کیسا منظر ہونا ہے اینج جناب آلے تو آلے دوڑ رہے ہیں میرے آقا فرما دینے عائشہ میں ہنے نہا کے نکلیاں غسل کر کے نکلیاں تو میرا جسم ہے آٹا مل دیتا ہے میرے جسم تے میں بدلا لینا ہے اماں جی بڑیاں ذہین سن اللہ نے بڑا ذہن دیتا سی کہم دینے عائشہ میں بدلا لینا ہے اماں جی فرما دیاں نے سونیا بدلا لینا تے جائز ہے تے قرآن ہی جے پڑھیا والکاظمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین او سونیا جیڑا معاف کر دیندہ ہے جیڑا غصے نو پی جاندہ ہے جیڑا لوگاں نو معاف کر دیندہ ہے اللہ او دے نال پیار کرن لگ پیندہ ہے میرے آقا مسکرائے میرے آقا فرماندے نے عائشہ تینوں معاف کرن تے رب دے قرآن نے مجبور کر دیتا ہے وہ مزہ تے دے اندر ہے نا کہ مومن دا اوڑنا بچھونا رب دا قرآن ہوئے یا محمد دا فرمان ہوئے صلی اللہ علیہ وسلم میرے آقا تشریف فرمان ہے ایک آن والا آیا جناب آگے کہندے میں تو اٹھے کو لو زنا کرن دی اجازت لینا ہے کنوں کہہ رہے آمنہ دلال محمد صلی اللہ کتنا سخت سوال ہے نبی دے یار بیٹھے نے کنا بے وقوف ہے کیڑی گل دی اجازت مانگدا ہے پیا سونے مینوں زنا دی اجازت دے دیو مسند احمد دا واقعہ ہے میرے آقا علیہ السلام فرماندے نے بڑے حوصلے دے نال اج کل دا کوئی مولوی ہوئے انہیں سٹنی ہو دے جناب منہ دے اوتے انہیں کہنا بے وقوفا تینوں پتہ نہیں ہے کیڑا سوال کر رہے ہیں اور مزہ تے وے کہ عالم ایڈے حوصلے نال جواب دے کہ بندہ ساری عمر پھر اس گناہ دے قریب ہی نہ جائے اور مزہ دے اندر ہے
میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے میرے کو سوال کرنے والے آتو حبو لے امکا تیری ماں ہے وے کہندا جی ہے میرے آقا فرماندے نے اگر کوئی بندہ ایک گل تیری ماں دے بارے کہے تے دس کی تیرا خیال ہے کہندا جی میں تے کدی بھی برداشت نہیں کراں گا میرے آقا فرماندے نے جی دے بارے تو سوال کر رہے ہو سکتا وہ بھی کسی دی ماں ہوئے اللہ اکبر کدی سوچے نوجوانوں بازاراں دے اندر چوکاں دے اندر کھڑے ہو کے نوجوان بیٹیاں دیاں عزتاں نو تار تار کر دے ہو بازاراں دے اندر کھڑے ہو کے گندیاں نظراں نال تک دے ہو اور تیرے گھر بھی بہن تے بیٹی ہوئے کوئی او دے وال نظر اٹھائے تے کی بنے گا میرے آقا فرماندے نے کیا تیری بہن ہے کہندا جی ہے وے میرے آقا فرماندے نے اگر کوئی بندہ اے ذہن تیری بہن دے بارے رکھے کہندا جی میں تو کدی بھی برداشت نہیں کراں گا میرے آقا فرماندے نے ہو سکتا وہ بھی کسی دی بہن ہوئے کنے اچھے انداز نال بڑے حوصلے دے نال میرے آقا میں دس دے جا رہے نے تے او بندہ سوال کردہ جا رہے ہیں میرے آقا ان کر کے اپنا مبارک ہاتھوں دے سر دے رکھ دینے تے میرے آقا پڑھ دینے اللہم اغفر ذنبہ وطہر قلبہ وحسن فرجہ اے میرے اللہ میں انہوں نصیحت کر دیتی ہے انہوں اللہ معاف کر دے اللہ اے دے گناہ معاف کر دے اللہ اے دے دامنوں پاک کر دے صحابہ کہندے نے اس دن تو بعد جیڑا بندہ زنا دیاں اجازتاں لین آیا سی میرے آقا نے ایڈے حوصلے نال جواب دیتا ہے او دے واسطے دعاواں کر دیتیاں نصیحت کر دیتی ہے ساری زندگی بندہ برائی دے قریب نہیں گیا بڑے حوصلے دے نال والکاظمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین میرے آقا علیہ السلام ان کر کے ایک صحابی میرے پیغمبر دے کول آندا ہے کہندا ہے سونیا میں اپنے رشتہ داراں دے نال صلہ رحمی کرنا او میرے نال اگوں قطع تلقی کر دینے میں انہاں دے نال نیکی کرنا وا اپنے رشتہ داراں نال میں نیکی کرنا او میرے نال برا سلوک کر دینے میں بردباری دے نال پیش آنا او میرے سامنے اگوں جہالت کر دینے میرے آقا فرماندے نے جے گلاں انجی نے جویں تو دس رہے آئے پھر انجے تو انہاں دے منہ دے اندر گرم ریت پا رہے آئے تے اگر تو ایویں رہا تے اللہ تیرے واسطے ایک فرشتہ مقرر کر چھڈے گا جیڑا تیری جگہ تے انہاں نوں جواب دے گا کیونکہ تیرے اندر حوصلہ بڑا ہے تیرے اندر بردباری بڑی ہے تے قرآن بھی کہہ رہا والکاظمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین سختی بھی بڑی تے برداشت بھی بے بہا جڑا بندہ اپنے جذبات تے اپنے غصے تے کنٹرول کر جائے مزہ تے دے اندر ہے تے جے اگوں جے حالت دیاں گلاں نے میں بھی اگوں میں جواب دیتا تے دوواں دے اندر فرق ہے او بولو گنگیو دونوں دے اندر فرق ہے کوئی نہیں مزہ تے نا کہ او اگوں گالی کڑے تے میں اگوں پیار نال پیش آواں مزہ دے اندر ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام انج کر کے جا رہے نے تے ایک بندہ آ رہے ہے صحیح البخاری دا واقعہ ہے ایک بدو انج کر کے میرے نبی دے کول آیا ہے انہیں آ کے اپنا کپڑا میرے نبی دی گردن دے اندر پا چھڑے آئے تے وٹ چاڑنا شروع کر دیتا ہے ہائے ہائے ہے کوئی کائنات دے اندر ایسا حوصلے والا انہوں نے کپڑا وٹیا وٹ شروع کر دیتا ہے تے میرے نبی دے یار
میرے نبی دے پروانے میرے پیغمبر دے نال نال نے انج کر کے اگے ہون لگے نے میرے آقا نے اشارہ کر دیتا ہے رک جاؤ انہیں ایڈا گھٹ کے جناب کپڑے نو وٹ چاڑے آئے میرے پیغمبر دے اے جناب مبارک چہرے دا رنگ بدل جاندا ہے قد نرا تقلب وجهک فی السماء او چہرہ جس چہرے دے تذکرے رب دے قرآن دے اندر نے او چہرہ جس چہرے جیسا اللہ نے کائنات بنایا کوئی نہیں او چہرہ جڑا اٹھے تے اللہ قبلہ تبدیل کر دے وے او چہرہ جڑا مومنہ واسطے آسمان وال نگاہاں اٹھا کے دعاواں کرے اے بندہ انج وٹ چاڑ رہے آئے نبی دے جناب چہرے دا رنگ بدل گئے آئے جناب جی تو ویکھے ہے میرے نبی دی گردن تے جناب نشان پہ گئے نے ایڈی گھٹ کے کپڑے نہ وٹ دیندا ہے تے نال پتہ کی کہندا ہے اے بدو کہندا ہے اے محمد صلی اللہ علیہ وسلم اے جڑے تیرے یار نے انہاں نو کہ مال غنیمت دے وچوں مینوں بھی حصہ دے دیو کیسا طریقہ انہیں لبیا مال غنیمت حصہ لین دا کہ نبی پاک نو جناب گردن دے اندر اے جناب پھا دین دیاں کوشاں کر رہے آئے میرے آقا مسکرا پیندے نے میرے آقا فرماندے نے صحابہ انج کرو نا اینو مال غنیمت دے وچوں حصہ دے دیو اینو مال غنیمت جو منگدا جے دے دیو میں اینو معاف کر دیتا ہے کیوں والکاظمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین نبی پاک ہیں جا رہے ہیں قبرستان دے وچوں گزر رہے ہیں ہائے ہائے کدی تم ہی قبرستان وچ جایا کر تینوں قبران دے ٹیر ویکھ کے آخرت دی فکر ہو جائے کیونکہ تے کسے نے نہیں رہنا میرے آقا یہ قبرستان وچوں جا رہے ہیں اور نہیں رہنا یار پیارے آنے اور نہیں رہنا یار پیارے آنے ٹھہ جانے محل منارے آنے چھپ جانے چانتے تارے آنے ہے کچھ دن دا ایتھے ڈیرا آئے میرے ویر مسافر سوچ ذرا اس جگ دا کوئی پھیرا آئے یہ تو نظر بچا کے ٹور چلیے ساڑھا اگے سفر لمیرا آئے جدو آخری آوے شاہ اللہ رات نو اٹھ کے دعاواں کریا کر نماز پڑھ کے دعاواں کریا کر حوصلے دے نال دعاواں کریا کر بردباری نال دعاواں کریا کر لوگاں دیاں گلاں برداشت کر کے دعاواں کریا کر جدو آخری آوے شاہ اللہ پڑھا میں لا الہ الا اللہ میری لگی توڑ نبھائے اللہ مینوں فقط سہارا تیرا ہے میرے ویر مسافر سوچ ذرا اس جگ دا کوئی پھیرا ہے یہ تو نظر بچا کے یہ تو نظر بچا کے ٹور چلیے ساڑھا اگے سفر لمیرا آئے تے غصے نو پی جائیں گا بڑے فائدے ہونگے اللہ عزت عطا کر چھڑے گا کیونکہ قرآن کہہ رہے آئے والکاظمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین میرے آقا انہیں قبرستان وچوں جا رہے ہیں اگے ایک بی بی قبر تے بیٹھی رو رہی ہے ہائے ہائے روئی جا رہی ہے حال و بحال ہے میرے آقا علیہ السلام او دے کولوں دی گزرے میرے آقا فرما دیں اتق اللہ واسبر اتق اللہ واسبری اے بی بی اللہ کو ڈر تے صبر کر
کیونکہ دکھ دے ویلے مصیبت دے ویلے جڑا بندہ حوصلہ کردا ہے اللہ وہ دے نال پیار کردا ہے. ان اللہ مع الصابرین، اللہ صبر کرنے والیاں دے نال ہے. اے بی بی قبر تے بیٹھی رو رہی ہے تے میرے آقا فرماتے نے اتق اللہ، اے بی بی اللہ کو ڈر جا، صبر کر، ایویں وین نہ پا، ایویں بول نہ بول کہ جدے تے رحمان ناراض ہو جائے، ایسے بول نہ بول. ہن اے ماں سی تے بیٹے دی قبر تے بیٹھی رو رہی ہے. اللہ جنہ ماما دے بیٹے ٹر گئے نے اللہ نہ ماما نو صبر جمیل عطا فرما، اللہ انہاں دے بیٹیاں دیا قبراں نو جنت دا باغ بنا دے. اے انج کر کے جناب اے بیٹھی ہے قبر تے بیٹے دی قبر تے رو رہی ہے. تے جدو میرے آقا نے کیا اتق اللہ، اللہ دے کولو ڈر جا، انہیں نہیں ویکھیا تے انج کر کے کہندی ہے جا مینوں صبر دیاں تلقیناں کرن والیا، جا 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 کے کم کر، تینوں چوٹ لگی ہوئے تے پتہ لگے. جدو اینی گل کیتی ہے دسن والیاں بعد اندر دسیا بی بی جی دے نالے ہو جیاں گلاں کر دی سے کوئی عام نہیں، اے تے اویا ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا. اے بی بی یہ کوئی عام بندہ نہیں ہوں تے جنہاں نو صبر دیاں تلقیناں تو کر رہی ہیں کہ جا تینوں چوٹ لگے تے پتہ تے پھر ہی لگے نا. اے تے میرے بیٹے دی قبر بعد اندر ہوش آیا ہے تے گئی ہے میرے آقا دے کول جا کے کہندی جی مینوں معاف کر دیو، میں ہن صبر کراں گی، آئندہ ایسا نہیں کراں گی. میرے آقا فرماندے نے بی بی ہن کی فائدہ ہے، مزہ تے دے اندر جدوں دکھ آوے تکلیف آوے کوئی ایسا فیصلہ ہے جڑا اللہ نو منظور ہے، ایسا فیصلہ آ جائے تے بندہ کہے انا للہ و انا الیہ راجعون، کلمات بولے حوصلہ کرے برداشت کرے، کیونکہ اللہ فرماندے نے والکاظمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین. اگر کائنات دے اندر کامیابیاں چاندے ہو، اسی سارے جاریاں دے معاملات ہوندے نے لیکن ساڈے اندر برداشت کوئی نہیں، حالانکہ سانو پتہ ہے اس زندگی دا اعتبار کوئی نہیں. آ کر والیاں نو وصیت کر جدوں میں دنیا تو چلے جاواں تے حوصلے دے نال اوے اس زندگی دا کوئی اعتبار نہیں. او مکی مسجد دے اندر آن والا کتاب و سنت دے پروانیاں اس زندگی دا کوئی اعتبار نہیں. او دیتا رب تے رب دے رسول فرما پیارے او وصیت کر تو اپنے وارثانو، او پتہ نہیں کتھے موت آ جائے، او وصیت کر تو اپنے وارثانو تے جدوں سد لوے مینوں خدا پیارے اوے مینوں نال آواز نہ رونا جے، اچھیاں آوازاں دے نال نہیں رونا، وین نہیں کڈنے. جویں میرے آقا دا بیٹا حضرت ابراہیم علیہ السلام انج کر کے میرے پیغمبر دا آخری بیٹا میرے نبی نے جا اپنے ان ہاتھاں تے اٹھایا ہے تے میرے آقا روئی ہی جا رہے ہیں، روئی ہی جا رہے ہیں. اے دشمن کہندے نے محمد بے نام و نشان ہو گئے، اے دا بیٹا مر گئے، تانے مار دے نے. میرے آقا دی اکھاں دے وچوں آنسواں دیاں لڑیاں لگ جاندیاں نے. پوچھنا اس بابے نو جی دا بیٹا کوئی نہیں، پوچھ میرے اس ویر نو جی دا بیٹا کوئی نہیں. آخری بیٹا ہوئے تے دنیا تو جا رہا ہوئے، کنیاں تکلیفاں ہوندیاں نے، کنے دکھ پاوندے نے. میرے آقا نو جناب اے مکے والے اے تانے مار رہے نے، دشمن تانے مار رہے نے. آسمان تو آواز ہوندی ہے انا آتیناک الکوثر.
کہہ دو سبحان اللہ۔ اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ اِنَّ شَانِئَكَ هُوَ الْأَبْتَرُ۔ او سونیا تانوں بے نام و نشان کہن والے تہاڈا نام تے ہمیشہ ہی زندہ رہے گا، میں انہاں نوں بے نام و نشان کر دیاں گا۔ میرے آقا نے بڑے حوصلے دے نال تو بھی حوصلہ تے برداشت کر تے اپنے گھر والیاں نوں کہہ دے او مینوں نال آواز نہ رو نہ جے تے نوحہ تے بین نہ کرن پیارے، او پانی گرم کر کے مینوں غسل دینا۔ او کیسا منظر ہوندا ہے، گھر دے سین دے اندر انج میت پئی ہے، ابو دی میت پئی ہے، ادھروں پانی گرم کرن والے پانی گرم کر رہے نے، او پانی گرم کر کے مینوں غسل دینا تے پتے بیری دے اوے کچھ رلا پیارے، او کفن دفن اندر کریو دیر نائیم، او کفن دفن اندر کریو دیر نائی، منع کیتا ہے خیر الورا پیارے، او کچی قبر وچ مینوں دفن کر کے، او ایک جایا کر قبرستانہ دے اندر جایا کر، او تینوں عبرت دا نشان نے تیرے سامنے، او کچی قبر مینوں وچ دفن کر کے، اوے ثابت قدمی دی اوے کرنا دعا پیارے، او چٹے کپڑے ہومن تے بہت اچھا، اوے کدی کفن دے بندہ وال نظر ماریا کر، کدی کفن دے کپڑے وال نظر ماریا کر تے کردیاں نوں کیا کر، اوے چٹے کپڑے ہومن تے بہت اچھا، اوے دینا کفن اوے مینوں پہنا پیارے، اوے فانی دنیا اوے چھوڑ پیارے اظہر، اوے فانی دنیا اوے چھوڑ پیارے اظہر، آخر جانا ہے اوے سفر مقام پیارے، اوے گھر والیاں نوں کیا کر، سجنا نوں کیا کر، اوے کتے یاد آوے پھر میری، بڑیاں یاداں ہوندیاں نے جان تو بعد، کسے نوں ماں دا پیار یاد ہوندا ہے، کسے نوں سجنا دیاں محفلاں یاد آندیاں نے، کسے نوں باپ دی محبت یاد آندی ہے، او کسے نوں بھیناں دا پیار یاد آندا ہے، اوے کتے یاد آوے پھر میری، اوے جنت منگنا ہاتھ اٹھا پیارے، او جیڑا بندہ حوصلہ کردا ہے، جیڑا بندہ برداشت کردا ہے، حوصلے دے نال جواب دیندا ہے، لوگاں دیاں تلخ گلاں دا جواب جناب تلخ لہجے اندر نہیں دیندا، اللہ فرماندے نے والکاظمین الغیظ، جیڑا بندہ لوگاں نوں معاف کر دیندا ہے، جیڑا بندہ غصے نوں پی جاندا ہے، والکاظمین الغیظ، غصے نوں پین والا، والعافین عن الناس، لوگاں نوں معاف کرنے والا، واللہ یحب المحسنین، انہاں نال اللہ پیار کردا ہے، انہاں نال اللہ محبت کردا ہے۔ میرے دوستو، میرے بزرگوں، میری ماں بہنوں بیٹھیوں، اپنے علاقے دے اندر، معاشرے دے اندر، خصوصاً گھر دے اندر، رشتہ داراں دے اندر، جیڑا بندہ حوصلے دے نال، بردباری دے نال، حلم دے نال پیش آمدا ہے، اللہ انہوں دنیا اندر بھی عزتاں عطا کردا ہے، اللہ انہوں آخرت دے اندر بھی عزتاں عطا کردا ہے۔ میری اللہ دے اگے دعا ہے، اللہ سانو ہر معاملے دے اندر حوصلے دے نال، برداشت دے نال پیش آنے دی اللہ توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔